فخر پاکستان، فخر پنجاب، جناب ملک زمرد عباس میثم صاحب، جناب سٹیج تے تشریف لے آ رہے ہن۔ ملک زمرد عباس میثم صاحب، جناب آف پروال توں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ احباب ذی وقار، ناظرین و حاضرین، سامعین و شائقین، جملہ مہمانان گرامی اور شعراء کرام نوں السلام علیکم۔ وعلیکم السلام۔ دوستو، سب توں پہلے میں اپنے پیارے بھائی جناب ملک عمیر کرڑ صاحب دا شکریہ ادا کردا جنہاں اس مہنگائی دے دور دے وچ اور اس مصروفیت دے دور دے وچ اک بڑی خوبصورت جیہی محفل سجائی ہے۔ انہاں واسطے اک زوردار تاڑی ہونی چاہیدی یار، حوصلہ افزائی کرن۔ اس توں بعد میں تہاڈے تمام دوستاں دا وی شکر گزار ہاں جنہاں ایتھے تشریف لیا کے اس محفل نوں رونق بخشی ہے اور ایہہ اک خوبصورت محفل سجائی ہے۔ اک واری ذرا اپنے واسطے تاڑی مارو نا، کیویں مریندے ہو دوستو؟ اج دی اس خوبصورت تقریب دی کامیابی دی میں ایڈوانس مبارکباد پیش کردا ملک عمیر نوں۔ اور اج دے اس محفل مشاعرہ دے وچ ساڈے استاداں دے استاد بھائی، استاد الشعراء، فخر پنجابی ادب جناب مہر نذیر احمد نذیر صاحب، صدر بزم حیات ادب، انتہائی خوبصورت لفظاں دے لکھاری، خوبصورت ادائیگی دے مالک، میرے استاداں سمان ہن، جناب عاشق حسین راہی صاحب۔ انہاں دوواں احباب توں اجازت طلب کردے ہوئے میں کلام دا آغاز کرساں۔ استاد جی، اجازت ہے جی؟ حسب عادت اور بطور عبادت اور بطور شہادت، جس نہیں منیا علی ولی نوں، دوستو توجہ کرو یار، جس نہیں منیا علی ولی نوں، او مومن کوئی نہیں، موالی کوئی نہیں۔ جس نہیں منیا علی ولی نوں، او مومن کوئی نہیں، موالی کوئی نہیں۔ انہاں دے در توں اے بھویاں خالی، میں سنیا میثم سوالی کوئی نہیں۔ اور توں کردا رہندا ایں برائی علی دی، اوئے تیتھے شکوہ شکایت ککھ نہیں۔ جا ونج کے اپنی توں ماں توں پچھ لے، حرام زادہ اے حلالی کوئی نہیں۔ واہ جی واہ۔ جنہاں دوستاں نوں گل پسند آئی، زوردار تاڑی مارو یار، حلالی موالی ہون دے ثبوت دیو۔ اور اے دین آقا دا ہے مقررہ، اے گھٹ یا زیادہ تاں ہو نہیں سکدا۔ ودھا کے پڑھیے، گھٹا کے پڑھیے، اے دل آمادہ تاں ہو نہیں سکدا۔ اور جس دے دل وچ ہے بغض حیدر، او میرا میثم اعلان سن لے، اوئے نبی دا حکم ہے حرامی ہوسی، حلال زادہ تاں ہو نہیں سکدا۔ واہ جی واہ۔ اج دی اس تقریب دے وچ میں اپنے استاد جناب مہر غلام محمد درد مرحوم صاحب، انہاں دی وی اک یاد تازہ کیتی جاواں۔ دوستو، توجہ کریسو تاں لطف ہوسی کہ جداں کوئی نہ یا نال اسیں ہاسے، اج ملک تے مان کریندا ایں۔ ہاں۔ جداں کوئی نہ یا نال اسیں ہاسے، اج ملک تے مان کریندا ایں۔ قربانیاں گزرے وقت دیاں، ویندا ہولی ہولی توں وسریندا ایں۔ واہ۔ اور نپ انگلی ٹرن سکھاون دے، اوئے ودا عوضے چون لہیندا ایں۔ اج درد کھلو کے ٹبیاں تے قد ساہاں دے نال مچیندا ایں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ زوردار تاڑی یار دوست، زوردار۔ بہت مہربانی، بہت شکریہ۔ میرے انتہائی واجب الاحترام بھائی جناب چوہدری رفاقت علی بھٹی آف اجڑ، میرے بھائی جناب محمد ارشد اچھو، جناب بابر شہزاد قمر صاحب، جناب تیمور حسنین صاحب، جناب قاصر صاحب، توجہ، میرے انتہائی واجب الاحترام سید پومی شاہ صاحب۔ بسم اللہ جی۔ کہ تیرے مگروں بھارا دنیا دا ہس رس کے چا نہیں ونجنا۔ واہ۔ ہک لگدا لگدے واسطے گھابریا نا جی، تو اس نوں رابطہ کیتا، فون کیتا یا جو وی اوہدا ذریعہ، میں تیرے واسطے ڈاڈھا ہسڑیا پیا۔ او فوراً سارے کم چھڈ کے نا بھائی تیمور، او اوہدے کول آ گیا تے اوہدے نال گل کے کریندا، بس تیرے مگروں بھارا دنیا دا ہس رس کے چا نہیں ونجنا، ہر عہد وفا دا سر دے کے میں توڑ نبھا نہیں ونجنا۔ تے جداں میثم واسطے توئے بندے دا ہنجے روح گھبرا نہیں ونجنا، اس ویلے تیریاں قدماں وچ تیرے نوکر آ نہیں۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ اس ویلے تیریاں قدماں وچ تیرے نوکر آ نہیں ونجنا۔ اور دیندا رب توفیق تاں اکھیاں تے تین سجناں چاڑھ بہائیاں۔ واہ۔ بہت اچھے۔ دیندا رب توفیق تاں اکھیاں تے تین سجناں چاڑھ بہائیاں، لے خالص عرق گلاباں دا تیرے سوہنے پیر دھوائیاں۔ واہ۔ لے خالص عرق گلاباں دا تیرے سوہنے پیر دھوائیاں، اور مل لے کے تیریاں گھاٹیاں نوں نفعے تویاں دے ناویں لائیاں۔ ودے میثم لوگ مثالاں دیندے، اکاں انج دے ناز اٹھائیاں۔ واہ جی واہ۔ جناب بابر شہزاد قمر صاحب، توجہ، کہ ساڈے وانگ بے لوث تے حد توں مخلص کوئی سنگ بنے ہوئی تاں دسی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ساڈے وانگ بے لوث تے حد توں مخلص کوئی سنگ بنے ہوئی تاں دسی، کسے وقت زوال اچ اچ نچ کے آ ہتھ نپے ہوئی تاں دسی۔ واہ جی واہ۔ تے جویں اساں تیرا بھرم بنایا ہے، او کسے کنڈ کجی ہوئی تاں دسی، ساتھوں ودھ کے میثم دنیا تے کسے قدر کتوئی تاں دسی۔ اور غزل دے دو شعر جناب عاشق حسین راہی صاحب، جناب میرے بھائی نذیر بھونا صاحب، تشریف آوری دا بے حد شکریہ، بھائی سکندر صاحب، بابر شہزاد قمر صاحب، میرے بھائی عامر شہزاد حسنی صاحب، کہ تیرا شکوہ بیلیا بندا ای نہیں پاگل دیوانے لوکاں تے۔ واہ واہ۔ ملک عمیر، تیرا شکوہ بیلیا بندا ای نہیں پاگل دیوانے لوکاں تے، جیہڑے شمع تے خود سڑ ویندن عاشق پروانے لوکاں تے۔ تیرا شکوہ بیلیا بندا ای نہیں پاگل دیوانے لوکاں تے۔ ہمدرد صاحب، کہ تیرے لب دی حرکت جند کڈھدی پرسوز آواز وی جادو ہے۔ تیرے لب دی حرکت جند کڈھدی پرسوز آواز وی جادو ہے۔ نہ جملے ضائع کیتے کر جانے انجانے لوکاں تے۔ واہ جی واہ۔ تیرا شکوہ بیلیا بندا ای نہیں۔ اور مخمور نگاہ دے کیا کہنے، اکاں لاپرواہ دے کیا کہنے۔ واہ۔ تیری اکھ دے نشتر کردے ہن ہر روز نشانے لوکاں تے۔ اور کوئی ہک ادھ مشکل لبھدا ہے مخلص بھائیوال وی دنیا تے۔ کوئی ہک ادھ مشکل لبھدا ہے مخلص بھائیوال وی دنیا تے۔ سائے شاعر ادیب وی لکھ گئے ہن سچ سچ افسانے لوکاں تے۔ واہ۔ تیرا شکوہ بیلیا بندا ای نہیں پاگل دیوانے لوکاں تے۔ اور توں پھل ایں پیار دے گلشن دا۔ بابر شہزاد قمر صاحب، پنجابی ادب دے بہت خوبصورت لکھاری۔ توں پھل ایں پیار دے گلشن دا، رہویں کھڑیا توں مرجھاویں نہ۔ اوکھے سوکھے آندے راہندے ہن میرا یار زمانے لوکاں تے۔ واہ جی واہ۔ اوکھے سوکھے آندے راہندے ہن میرا یار زمانے لوکاں تے۔ اور تیرا میرا روح دا رشتہ ہے، بھائی تیمور، تیرا میرا روح دا رشتہ ہے، تیری الفت تے میرا حق بندا ہے۔ تیرا میرا روح دا رشتہ ہے، تیری الفت تے میرا حق بندا ہے۔ کیوں پیار دے روز لٹائی رکھدا ہے بیکار خزانے لوکاں تے۔ میرے بھائی جناب حامد امین ساؤنڈ سروس کوٹ مومن، کہ تیرا میثم جے تائیں جیندا ہے، نہ فکر کریں توں کہیں گل دا۔ قاصد، تیرا میثم جے تائیں جیندا ہے، نہ فکر کریں توں کہیں گل دا۔ میرے جیندیاں جی نہ کیتے کر توں مان بیگانے لوکاں تے۔ تیرا شکوہ بیلیا بندا ای نہیں پاگل دیوانے لوکاں تے۔ کیا بات۔ دوستو، اک زوردار تاڑی، دو ترے شعر، اس بعد اجازت۔ کہ او نرم مزاج، نفیس تے نازک، دے ذری اک ٹڈ نہ سکدے۔ اسی پینگھ جدائی دی جیندیاں جی نفرت توں اڈ نہ سکدے۔ اور اوہدے میثم پیار دی کھیتی وچ بی شرک دا گڈ نہ سکدے۔ تقدیر خدا دی ڈاڈھی اے، وس لگیاں چھڈ نہ سکدے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ اور بہوں ڈھیر منافق دنیا ہے، سن گال میری کن دھر کے، چھڑا منہ تے جی جی، کنڈ مگروں گلاں کر لیندن منہ بھر کے۔ اور کئی مخلص غرضو دور دے وچ ودے جیندے ہن مر مر کے۔ اوئے کتے وت وی میثم بھونک کے لڑدن، بندے لڑ ویندن چپ کر کے۔ اور توجہ ہے نا دوستو، اک زوردار تاڑی ہونی چاہیدی یار۔ پتہ راٹھا لگ نوں گیا۔ توجہ ہے دوستو، کہ ساڈا قائم عقیدہ ہے رب سائیں تے، تائیوں مول کھڑاتا ہی کجھ نہیں۔ استاد دی دعا دا ٹل وی ہے، کدی کہیں نوں جاتا ہی کجھ نہیں۔ واہ۔ اور اسی مست آں میثم مستی وچ، کوئی خوف سجھاتا ہی کجھ نہیں۔ کتے پئے بھونکن درویشاں دا، میرا یار ونجاتا ہی کجھ نہیں۔ میں سمجھ سن 60 کے۔ سن 60 کے جس دی بانہہ نپی ہوئی، او وی چھوڑ کے وگ نوں گیا۔ بدنامیاں تے رسوائیاں دی بنھ سر تے پگ نوں گیا۔ اور تیرے بھرم دے شہر نوں بے تکیائی دی لا میثم اگ نوں گیا۔ اوئے ساتھوں نکھڑ کے تین اوقات اپنی دا پتہ راٹھا لگ نوں گیا۔ واہ جی واہ، واہ جی۔ بہت مہربانی جناب، شکریہ۔ کیا بات ہے۔ مہر صاحب، توجہ، جناب عاشق حسین راہی صاحب۔ کبوتر کاں دی صورت وچ میں قاصد خوب رکھدا ہاں۔ کبوتر کاں دی صورت وچ میں قاصد خوب رکھدا ہاں، حیاتی نوں گزارن دے مقاصد خوب رکھدا ہاں۔ اور میں میثم اس جہان اندر تاں دشمن بھور چھڈیا ہی نہیں، حبیباں وچ منافق تے میں حاسد خوب رکھدا ہاں۔ واہ، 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 واہ۔ اور گلہ کوئی نہیں یار زمانے تے، ہائی شروع توں فرق برات اچ۔ واہ۔ گلہ کوئی نہیں یار زمانے تے، ہائی شروع توں فرق برات اچ۔ مقسوم دا لکھیا ٹلدا نہیں، جیڈے ٹل لائیے جذبات اچ۔ اور قمر بھائی، میری ہسدیاں ہسدیاں گزری ہے، اور جس لگدے دی خدمات اچ، اس جھنک کے اج میں نہ آکھیا ہے، ذرا میثم رہو اوقات اچ۔ واہ جی واہ۔ دوستو، اک تاڑی زوردار، آخری شعر کیا۔ ٹھیک۔ میرے پیارے بھائی جناب قاصر صاحب دے حکم دی تعمیل۔ اے مالک دی تقسیم جو ہے، راہی صاحب کافی توجہ، اے مالک دی تقسیم جو ہے، کوئی سجن شفیق نہ دیوے، دیوے بے شک آنے ککھ کنکر مرجان عقیق نہ دیوے۔ اوہدا وت وی لکھ شکرانہ ہے، ہمدرد رفیق نہ دیوے۔ مندا کہیں کن میثم میں سوچاں، اللہ پاک توفیق نہ دیوے۔ آخری شعر جی کہ بختاں وچ ساڈے جا جا تے کئی سنگت سلام بے لب نکلے۔ واہ۔ تہاڈے نال آں جیندیاں مویاں تائیں، بیلی آکھ کے سینہ ٹھپ نکلے۔ اور ہائی بخت دا اولا بھیڑ دے وچ، سارے غرضاں تائیں گھو گھپ نکلے۔ کئی میثم نانگ مریلے تے کئی چھجلی آلے سپ۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ۔